الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الزر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے سارے بابا دے بلند پڑھئے صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وأصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا شفیع المسلمین وعلا آلک وأصحابک یا محمد رسول اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امینہ دلال صاحب شرف و کمال مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضرت گرامی تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام معززین سامعین کرام نعت خانہ نے شیر بیان اور اس بدمد نقیب محفل اور اس بزمدی جان شان میری مراد حضرت سید غلام اللہ شاہ صاحب دامت برکاتہم العالیہ نہایت ہی سارے میرے واسطے معزز محترم ہو اللہ کریم جتنے چل کے اس پاک محفل دے اندر آئے ہو اللہ کریم قدم قدم دے نیکیاں دے ذخیری عطا فرمائے تو انتظامیہ بھی اس بات دی مستحق ہے مبارک بات دی کہ انہوں نے اس اپنی گاؤں دی مسجد دے اندر بھائی حمزہ اور انہوں دے دیگر دوست احباب مل کے اس پاک محفل دا اہتمام فرمایا تو بھائی حمزہ کافی دنوں دا جدو میری محفل ہونی تھی انہیں کہنا سانو بھی ٹائم دے دیو تو میں کیا چلو بھائی حمزہ دا بھی علامہ لے جائے تے چار چک والیاں نو بھی ذکر رسول سنا دئیے تو قرآن مجید کی بڑی مشہور و معروف ہے تے کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہو شاہ صاحب اللہ کریم نے اس قرآن دی آیت دے اندر فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم جدو دی قرآن دی آیت نازل ہوئی اودو تو لے کے ہوں تک مفسرین اس آیت دی تفسیر کر دے آ رہے کہ برہان تو مراد کملی والے دی ذات ہے اللہ نے فرمایا لوگوں میرا یار تواڈے اندر میری دلیل بن کے آگے آئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا تو مراد قرآن مجید اور حدیث و رسول علم ہے تو
خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الناس اے لوگو تحقیق میرا یار تواڈے وچ میری دلیل بن کے آگے آ جائے دلیل اس چیز دی ہوندی کہ پہلے دعویٰ ہوندا ہے تے پھر اس چیز دی دلیل ہوندی مثال دے طور تے اپنا اے سارا مجمع تے جتنا بیٹھے کوئی اٹھ کے کھڑا ہو کے آکھے جی میں حافظ قرآن ہوں اے او دا دعویٰ ہے اسی آکھاں گے جے تو حافظ قرآن تے دلیل پیش کر کہ اٹھ کے قرآن سنا دے وے تے گل پکی ہو گئی کہ انہیں اپنے دعوے تے دلیل قائم کر دیتی زبانی قرآن سنا دیتا پتہ چل گیا پکا حافظ قرآن ہے اللہ نے فرمایا میرا یار تواڈے وچ میری دلیل بن کے آگے آج عرض کیتی یا اللہ تیرا دعویٰ کی جی دی دلیل بن کے آمینہ دا پتر آیا اللہ نے فرمایا میرا دعویٰ پہلے موجود ہے کہ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں لیسا کمثلہ شیء میرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا میری ورگی شے کوئی نہیں میرے ورگا معبود کوئی نہیں اے میرا دعویٰ ہے دی دلیل بن کے نبی کریم علیہ السلام آ گئے تسی سارے ایک باری سستی اتار کے اچھا سارا بولو سبحان اللہ تے میں قرآن پڑھا بھائی یقین کرے آجے ملک پاکستان دے الحمدللہ ہر علاقے دے اندر اندر بھی گیا کہ جنہاں نو زیادہ تر میری بولی سمجھ بھی نہیں سی ہوندی تے وقت انہاں بھی اچھی اچھی سبحان اللہ بولی تے تسی بھی سارے ہور اچھا سارا بولو نا سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا بہتا اچھا سبحان اللہ بولے یا اللہ حج دا موسم آگے اپنی امی نال حج کر کے آوے پہ یا اللہ جڑا ہور بہتا اچھا سبحان اللہ بولے اج محفل سن کے گھر سمیت ان حضور دی زیارت نصیب فرما اللہ کریم نے فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا لوگوں میرا یار تواڈے وچ میری دلیل بن کے آگے آج عرض کیتی یا اللہ کملی والا دلیل کیڑی گل دی بن کے آگے آئے اللہ نے فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ اللہ فرمایا میرا دعویٰ میرے ورگا معبود کوئی نہیں لیسا کمثلہ شیء میرے ورگی شے کوئی نہیں عرض کیتی یا اللہ تیرا دعویٰ تیرے ورگا معبود کوئی نہیں لوگاں نے چند تے ستاریاں نو معبود بنا لے آؤ لوگاں نے درختاں نو معبود بنا لے آؤ لوگاں نے اپنے ورگے انساناں دی پوجا کر لئی لوگاں نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہہ کے معبود بنا لے آؤ یا اللہ کدی سامنے آؤ اسی ویکھ کے دسیے تیرے ورگا معبود کوئی نہیں اللہ نے فرمایا لا تدرکہ الابصار اللہ نے فرمایا مینوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی عرض کیتی یا اللہ پھر کیویں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں اللہ نے فرمایا کملی والے لوگاں نے مینوں ویکھنا ہے مینوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی فرمایا کملی والے کر انج لینے آؤ سونیا زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا فرمایا سونیا قدم تینوں دے دیواں گا توڑ اپنی رکھ دیواں گا فرمایا سونیا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ لواں گا فرمایا سونیا اکھ تینوں دے دیواں گا ویکھنا اپنا رکھ دیواں گا فرمایا سونیا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ لواں گا فرمایا سونیا مکدی مکا دینا صورت میں تینوں دے دیواں گا وچ جلوہ اپنا رکھ دیواں اللہ فرمایا لا تدرکہ الابصار مینوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی شاہ صاحب اللہ نے فرمایا مینوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی پر میرا یار میری ذات دی دلیل بن کے آ گیا علماء تے مفسرین فرماتے ہیں کہ نبی کریم اگر نبوت اعلان نبوت نہ بھی کرتے تے لوگاں نے پھر بھی کلمہ پڑھ لینا سی کہ ایڈا سونا ہوئے نہ ہوئے کوئی رب دا نبی ہو سکتا ہے حضرات محتشم انج دا اللہ نے اپنے یار نو بنا کے بھیجیا انج دا اللہ نے اپنے یار نو سونا بنا کے بھیجیا اللہ نے ارشاد فرمایا والضحى واللیل اذا سجا فرمایا لقد خلقنا الانسان في احسن تقويم هو الذي يصوركم في الارحام
كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير فتبارك الله أحسن الخالقين. ان آیتاں دا ترجمہ بندا کہ حسینہ و جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ و جمیلہ دا منہ موڑ دیتا، اے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. اللہ نے فرمایا کملی والا میری ذاتی دلیل تو ہے. عرض کی تھی یا علم دلیل کمیں بن گیا واؤ. اللہ فرمایا کملی والیا جدو انگلی دے اشارے نال چن توڑ لوے گا، صبح سورج موڑ لوے گا، اپنی انگلی دے اشارے نال درختاں نو توڑ لوے گا. فرمایا سونیا پتھراں نو کلمے پڑھا لوے گا، کفر نو یا پی مننا پہ جائے گا. مصطفیٰ دی انگلی چ اینی طاقت بنان والا کنیے کو طاقت والا ہے. اللہ فرمایا میری دلیل ہے تو جدو کفر نے نہ منیا تے انگلی دے اشارے نال توڑے گا چن تے درختاں نو انگلی دے اشارے تے بلاوے گا کملی والا. کفر نو مننا پے جائے گا. مصطفیٰ دی انگلی چ اینی طاقت بنان والا کنیے کو طاقت والا ہوئے گا. اللہ نے فرمایا دلیل کملی والے جڑا میں نے حکم ہویا اپنے اس عنوان وال آئیے کہ نبی کریم نو اللہ نے حسین و جمیل انجدہ بنا کے بھیجیا. اصل بات ہے عشق اتے ہوندہ ہے جتے حسن موجود ہو. عشق دی نگری دا بے تاج بادشاہ کملی والا مدینے تے مکہ جلوہ کرے تے کوئی روم تو آ رہے تو کوئی فارس تو سلمان بن کے آ رہے تو کوئی حبشہ تو بلال بن کے آ رہے. کملی والدہ حسن اینا حضرات موت شم حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرما دینے کہ نبی کریم نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولیکن ينظر الى قلوبکم. نبی کریم نے فرمایا بے شک اللہ توڑے دلاں وال نہیں ویکھدا. اللہ کریم توڑیاں شکلاں تے صورتاں وال نہیں ویکھدا کہ کیڑا سونا ہے. اللہ توڑے دلاں وال ویکھدا ہے. اج دا نوجوان اپنی تنخواہ آئے نہ تے اس دے وچ 2000 دا نائی دی دکان تے فیشل کروا کے تے بازار وچ ٹردا کہ کوئی مینوں ویکھ کے سونا آکھے. اپنے چہرے تے فیشل کروا کے بازار وچ ٹرنا کہ کوئی مینوں سونا آکھے. اور رب کعبہ دی قسم ہے اپنے چہرے تے محمد عربی تے رنگ چڑھا ہور تینوں سونا آکھے نہ آکھے محمد دا رب تے تینوں سونا آکھے. اپنے چہرے تے محمد عربی دا رنگ چڑھا آ انہاں ول لے جاواں جنہاں نے اپنے تے رنگ چڑھایا. پھر او ٹردا مکے دی گلیاں دے اندر تے آواز جنت دے اندر ہوندی ہے. پھر جنہاں نے اپنی زندگی تے کملی والے دا رنگ چڑھایا. اللہ نے فرمایا مینوں شکلاں تے صورتاں نال پیار کوئی نہیں. عرض کیتی یا اللہ تینوں شکلاں تے صورتاں نال پیار کوئی نہیں. مکے دے ایک محلے چ جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک بھی ہے. اللہ نے فرمایا تبت یدا ابی لہب وتب. اللہ فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان تو بربادی ہو جائے. عرض کیتی یا اللہ تے سونے ہی بڑا ہے. اللہ فرمایا میں شکلاں تے صورتاں ول نہیں ویکھدا. فرمایا مکے دے دوسرے محلے چ جاتی مارو رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پان والا ہے او دا لباس تار تار ہے او دی حالت ذوالفقار ہے چہرے تے گردوں غبار ہے آواز آئی ایدے نالی پیار ہے کیونکہ ایدہ نا بلال ہے. اللہ فرمایا پیار ایدے نالی ہے کیونکہ ایدہ نا بلال ہے. حضرات محتشم میں اپنے ٹائم دے اندر
مختصر کر کے اس عشق رسول دا ذکر سناواں کہ مکے دی منڈی لگ گئی تے غلام پہ وکدے نے. توجہ کرے آج مکے دی منڈی چ غلام پہ وکدے نے. جدھر غلاماں دی منڈی لگی ادھر غلام نے تے جدھر بھیڑ تے بکریاں نے او دے وچ کالے جے رنگ دا کوئی غلام ہے. اینی بری نظر نال لوگ ویکھدے نے کہ انساناں وچ کھلار کے ویچدے بھی نہیں, بھیڑ تے بکریاں وچ کھلار کے ویچدے نے. رنگ کالا, شکل صورت کوئی نہیں. تے خریدن والا آیا, انہیں آ کے آکھیا کی کر لینا تے کہن لگا جو مالک آکھے وہی کر لینا. ہن غلامی کیتی آ کہ اس تو پہلے بھی کبھی غلامی کیتی تے کہن لگا کہ میرا باپ بھی غلام تے میری ماں بھی غلام تے اسی خاندانی غلام ابن غلام تے کھوٹے سکیاں دا خریدن والے نے خرید لیا تے جا کے اونٹ تے بکریاں چاڑن دی ڈیوٹی لا دیتی. یاد رکھیا جے اللہ نے حبشیاں نو رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوندی ہے. نام بلال تے باپ دا نام رباح ہے. حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ عبداللہ بن جدعان نے خریدیا تے بکریاں چارن دی ڈیوٹی لا دیتی. حضرت بلال نے دنیا داری دے نغمے پڑھنے, حضرت بلال نے جڑے ویلے مکے دیاں گلیاں چ دنیا داری دے نغمے پڑھنے, آواز ایڈی سونی ہے, آواز ٹردی ہواواں تے فضاواں چ بلندی ہوندی فرشتیاں دے کاناں تے بہ گئی. عرض کیتی یا اللہ ایدی آواز بڑی سونی ہے. اللہ فرمایا فرشتیوں ایدی آواز بھی بڑی سونی ہے, ایدے مقدر بھی میں بڑے سونے بنائے نے. عرض کیتی یا اللہ سمجھ نہیں آئی. فرمایا فرشتیوں انہوں میں اپنے یار دی غلامی دیواں گا, پھر ایوں بھی ویلا آوے گا, آواز دی ہوے گی, نغمہ میرا ہوے گا, پھر جگ بھی سنیا کرے گا, رب بھی سنیا کرے. فرمایا اچھا سر تسی بولو سبحان اللہ. فرمایا او بھی ویلا آوے گا, آواز ایدی ہوے گی, نغمہ میرا ہوے گا, پھر جگ بھی سنیا کرے گا تے رب بھی سنیا کرے گا. اے غلام یاد رکھیا جے میں سیرت حضرت بلال دا مطالعہ کر رہا سا کل. حضرت عمار بن یاسر بھی غلام نے تے انہاں نے کلمہ نبی دا پڑھ لیا, پر اجے حضرت بلال نے کلمہ نہیں پڑھا تو میں اکے کلی چ رہندے نے. غلاماں دے علیحدہ کلیاں بنائیاں تے اکے کلی چ حضرت بلال حبشی تے حضرت عمار بن یاسر رہندے نے. ایک دن حضرت بلال حویلی دا بوہا کھلیا تے نبی کریم اچانک ہی او حویلی تے بوہے دے سامنے گزر گئے تے بلال دی نگاہ حسن مصطفیٰ تے گئی نا. حضرت بلال دا دل بھی نال ہی حسن مصطفیٰ دے چلا گیا. حضرت عمار بن یاسر کو پوچھ دینے او جڑا سونا جا آج ہی میں ویکھے کہ جڑا بطار چ گزر کے گیا یہ کون ہے. حضرت عمار بن یاسر نے فرمایا بلال تینوں نہیں پتا یہ خدا دا رسول ہے, اے قریشی ہاشمی رب دا رسول ہے. حضرت یاسر نے بھی کلمہ پڑھیا, انہاں تے انہاں ظلم کیتا جاندے. حضرت عمار بن یاسر دے والد حضرت یاسر نے بھی جا کے تپدی زمین مکے دی گرم زمین تے بن دیتا جاندے. دینے بن دیندے نے, کھانا بھی نہیں دیندے تے پانی بھی نہیں دیندے. حضرت سمیہ عمار بن یاسر دی ماں ہے, ابو جہل نے انہاں ظلم کیتا کہ دو اونٹ لے کے حضرت سمیہ دے ایک ایس لاتے چ رسی پا کے ایک دوسری چ پا کے ایک اونٹ ادھر توڑ دیتا تے ادھر. حضرت سمیہ دے دو ٹکڑے
وہ حضرت عمار بن یاسر دی ماں انہاں نے دین تو اتنی قربانی دیتی حضرت عمار بن یاسر نو دن بیمار پیندی رات بیمار پیندی جنہیں بھی عمار بن یاسر نو مار دینے رات بیمار دینے ایک دن سارے مکے والے محفل سجا کے بیٹھ گئے ابو جہل بھی بیٹھے عتبہ تے عتیبہ بھی بیٹھے ادھر امیہ بن خلف بھی ہے سارے محفل سجا کے عمار بن یاسر نو پیا مار دینے امیہ کہندے سارے غلام وارو واری آکے عمار بن یاسر نو مارو سارے غلام عمار بن یاسر نو مار دے رہے جدو حضرت بلال دیواری آئی امیہ نے بلال دے سامنے کوڑا سٹیا کہنے لگا بلال سارے غلامان نے مارے آئے تو بھی عمار بن یاسر نو مار حضرت بلال کوڑے ہی نہیں چک دے امیہ دبکا مار کے کہندہ بلال سنیا نہیں جاندہ میں کہنا یا کہ عمار نو مار حضرت بلال دیا اکھاں وچ اتھرونے رو کے فرماندے نے ظالمان کیویں عمار نو مارا ہن میں بھی اوتے ہی غلام جدا عمار نے کلمہ پڑھیا فرمایا کیویں مارا ظالمان میں بھی اوتے ہی غلام جدا توجہ ہے بھائی یقین کریا جے ڈھلے مجمع دا میں کہا کوئی نہیں تساں سبحان اللہ بولی جانی تے میں تانوں تقریر سنائی جانی پئی تے میں سنانے مختصر ہی ہے میں نے پتہ چل گیا تے تسی اونچا سارا بولو نا سبحان اللہ بھائی ایس گوٹھ والے نہیں بولے تسی بھی سارے اونچا سارا بولو سبحان اللہ ہاں حضرت عمار بن یاسر نے بھی کلمہ پڑھیا تے حضرت بلال نے بھی کلمہ پڑھیا تے او تو پتہ چلیا کہ بلال نے بھی کلمہ مصطفیٰ دا پڑھ لیا عبداللہ بن جدعان دے غلام سن امیہ نے آکھیا بھی آ غلام مینوں دے میں انہوں مار مار کے کلمہ چھڑاؤں گا حضرت بلال نے دنے بھی مار پیندی تے رات بھی مار پیندی انہ مار دینے کہ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ اپنی تفسیر عزیزی دے اندر لکھ دینے کہ حضرت بلال دے گلے بزاری لڑکے یاد رکھے یہ جملہ یاد رکھو بزاری لڑکے نبی کریم نے کی فرمایا سی شاہ صاحب تشریف فرمانے حدیث پاک کے اندر آندے نبی کریم نے فرمایا دنیا تے سب نالو گندی جگہ بازار ہے تے سب نالو کائنات اندر سب نالو چنگی تے بہترین جگہ مسجد ہے اج ویکھیا جے عشاء دی نماز عشاء دی اذان آ جائے تے بازار بھرے نظر آون گے تے مسجد وچ کوئی جوان ہوے گا پھر بابے بیچارے تے آئے جاندے نے انہاں نوں پتہ بھی ہن ساڈے صاحب تھوڑے رہ گئے نوجوانوں نبی کریم علیہ السلام نے کی فرمایا سبعۃ یذلھم اللہ فی ذلہ الا ذلہ فرمایا اللہ کریم 7 قسم دے بندیاں نوں اپنے عرش دا سایہ نصیب کرے گا اے بڑی طویل حدیث ہے کیڑے نے اس والے جاویت علیحدہ عنوان ہے انہاں چ او بندہ بھی ہوندا جڑا جوانی چ رب دی عبادت کرن والا ہوے جڑا جوانی چ رب دی عبادت کرے فرمایا اللہ اونوں بھی عرش دا سایہ نصیب کرے گا اے بازاری لڑکیاں نے حضرت عمار دے گلے چ رسی پا لینی رسی پا کے پورے مکے دی گرم تے ریتلی تے پتھریلی زمین تے گھسیٹنا حضرت عبدالعزیز محدث دہلوی فرماندے نے کہ حضرت بلال دی آ جڑا ماں سے نا وکھرا ہو جانا تے تھلو ہڈیاں نظر آونیاں تے چربی نظر آونی حضرت بلال نو دنے بھی مار دے تے رات بھی مار دے ایک دن حضرت بلال نو ماردا امیہ والا تو پھڑ کے کہنے لگا بلال محمد دا دامن چھڈ دے فرماندے نے ظالمانا چھڑیا کی کرے گا کہنے لگا بلال میں تینوں مار کے تیری جان کڈ لواں گا بلال ویکھ کے فرماندے نے ظالمانا کڈ لے میری جان کڈ لے جے محمد دا دتا ایمان نہ رہیا میں رب دی جان کی کرنی کٹ لے میری جان کٹ لے جے محمد دا دیتا ایمان نہ رہا تے بلال نے اپنی جان نو کی کرنا حضرت بلال نے کلمہ پڑھا دینے بھی مار دے تے رات بھی مار دے
تفسیراں دے اندر لکھیا اور روایات دے اندر ہوندا ہے کہ حضرت بلال نو سارا دن تے گرم زمین تے لٹا کے سینے تے بھاری پتھر رکھ دینے، جدوں شام ہو جاندی نا تے انہاں زخماں نو تازہ کر دینے۔ امیہ سارے غلاماں نو کہندے کہ ایک منٹ بھی ایسا نہ جائے کہ بلال دے جسم تو کوڑا علیحدہ ہو گئے۔ وارو واری غلام ہوندے نے بلال نو مار دینے، کمرے چ بند کر کے مار دینے، بلال دی اکھیاں بند تے کوڑے کھائے جاندے کوڑے کھائی جاندے نے۔ ایک دن ساری رات غلاماں نے ماریا تے سویر دا ویلا ہویا نا، امیہ اپنے ہاتھ دے اندر کوڑا پھڑ کے نالے بلال نو مار دے، نالے کہندے ہائے ہائے ہائے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ او دے والا اکھ چک کے فرماندے نے ظالما کوڑا بھی مینوں مارنے تے ہائے بھی آپ کرنا ہے۔ تے کہن لگا بلال مینوں ایک گل تے سمجھا، میں تینوں کوڑے مار مار کے تھک چلے ہاں، پر تو اج توڑی کوڑا کھا کے کدی ترلا نہیں پایا کہ مینوں چھڈ دیو، مینوں درد پہ ہوندا دس وجہ کی ہے۔ آپ ڈھیلے جے انداز نال فرمان لگے ظالما ہیں کافر پر سچی تے ایمانداری نال دسی کدی عشق کیتا ہی کدی عشق کیتا ہی؟ کہن لگا او کی ہوندا ہے؟ آپ فرمان لگے ظالما تینوں پتہ ہی نہیں او کی ہوندا ہے۔ تے بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ اراوے خدا نہ قراوے خدا، اے جتھے جاوے اے جتھے جاوے چکا دے عاشقیں دا سر، نہ اے کعبہ تے نہ کربلا میں خدا۔ حضرت بلال فرماندے نے ظالما تو کدی عشق کیتا ہی نہیں، تینوں کی بتایا ہوئے کی ہوندا ہے؟ کہن لگا بلال میں تیرے کولوں دردا پوچھنا تو مینوں عشق پیا سنانا ہے۔ آپ فرماندے نے ظالما جواب تیری گل دا دتا ہے پر تیری سمجھ چ نہیں آیا۔ کہن لگا بلال مینوں صحیح طرح سمجھاؤ۔ آپ فرماندے نے ظالما کبھی غور کیتے جدوں کوڑا مارنا میں اکھ بند کر لینا۔ کہن لگا بلال تے تو ہر وار کرنا۔ آپ فرماندے نے ظالما عشق دے بیڑے دا قانون ہے، جدوں کوئی عاشقی اکھ بند کرے اکھاں دے سامنے مشوق آ جاندا ہے، جدوں کوئی طالبی اکھ بند کرے اکھاں دے سامنے مطلوب آ جاندا ہے، جدوں کوئی محب اکھ بند کرے اکھاں دے سامنے محبوب آ جاندا ہے۔ فرمایا ظالما بلال دی اے شان ہے، بلال جدوں بھی اکھ بند کر دے سامنے رب دا رسول آ جاندا۔ فرمایا ظالما بلال دی اے شان ہے، بلال جدوں بھی اکھ بند کردا سامنے رب دا رسول آ جاندا۔ تے تو کوڑے دے ماراں دیاں دردا کرنا ہے، درداں دیاں گلاں کرنا ہے، اور رب کعبہ دی قسم ہے محبوب اکھیاں دے سامنے ہوے تے روح نکلن دا پتہ نہیں لگدا۔ تو کوڑے دیاں درداں کرنا ہے۔ قرآن دی گواہی ہے کہ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں، ویکھ دیاں حسن یوسف نو بیانے پر درد نہیں ہوئی، اور یوسف نو ویکھ کے انگلیاں کٹ لین تے درد نہ ہوے تے دسو محمد عربی دے حسن دا کی عالم ہوے گا۔ بلال فرماندے نے ظالما تو کوڑے دے مارا دیاں درداں کرنا ہے، محبوب سامنے ہوے تے روح نکلن دا بھی پتہ نہیں لگدا۔ پر انسان ہوندے ویکھن والے چھتاں تے چڑھ کے تماشا ویکھدے نے۔ میں ایک گل تانوں سمجھا جاواں کہ حضرت ابو بکر صدیق ایک دن گزرے تے حضرت بلال دے کرنے چاہ کے فرماندے نے بلال اللہ رسول دا ذکر کرنا ہی ہوندے تے یار دل وچ کر لیا کر، اچھی کیوں آ کے کوڑے کھانے۔ حضرت بلال فرماندے نے حضرت ابو بکر صدیق جی رب کعبہ دی قسم کی کرا میرے کو اللہ تے رسول دا نا ہولی لے ہی نہیں جاندا۔ جدو کوڑا مار دے تے میں ڈبل زور لگا کہ اینو دسنا ظالما جنہ مرضی مار لینا میں محمد نو چھڑ سکنا نہ محمد خدا نو چھڑ سکنا۔ اے بلال دا ایمان ہے۔ پر حضرت ابو بکر صدیق نے ویکھیا کہ سارا دن مار پیندی تپدے کولیاں تے لٹا دیندے نے، بلال دے جسم وچ خون تے چربی نکل کے کولے بجھ جاندے نے، سینے تے بھاری پتھر ہوندا، سارا دن پانی بھی نہیں پیندے تے زبان باہر ہوندی۔
ایک دن نبی کریم بیٹھے حضرت ابو بکر صدیق نے جا کے عرض کی تھی کملی والیا بلال عشق دی منڈی چ ماراں کھا کھا کے پک گیا ہے نبی کریم علیہ السلام وجہ دی جا کے فرما دینے صحابہ کوئی ہووے جڑا میرا بلال خریدے واہ تاجدار صداقت تیری عظمت تو قربان جاواں ابو بکر صدیق اٹھ کے کھلو کے ٹر پے نبی کریم آواز مار کے فرما دینے انج جڑا میرے یار بلال نو خریدے او محمد دا حصہ بھی لئی جاوے نبی کریم نے اپنے جیب وچ ہاتھ مار کے تھوڑے جے درہم ابو بکر صدیق دے ہاتھ تے رکھے ابو بکر صدیق درہم دے کے فرما دینے سونیا اپنے پیسے بھی کھول رکھ لو اے مال بھی تو آڈا ہے صدیق بھی تو آڈا ہے آج تو بعد بلال بھی تو آڈا پیسے کھول رکھو اج تو بعد صدیق بھی تو آڈا او ابو بکر صدیق ہستی واحد میری زیادہ تر جھنگ دے ایریے دے اندر شور کوٹ دے ایریے دے اندر تقریر ہوندی تے ادھر کافی بیٹھے ہوندے نے شیعہ حضرات انہاں دے سامنے میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تاجدار صداقت دا نام لاواں تے رنگ اڑ جاندے نے میں کہنا پتر آ گئے ہو تو سن کے بھی جانا جے میں شان انہاں علاقے وچ کٹھی بیان کرنا کہ اہل بیت دی اور صحابہ کرام دی آپس دے اندر محبت دے پیار کنا سی تو چلو تساں کدی کسے نو دسے نہیں انہاں نے اختلاف نہیں کرنا تے ہور کی کرنا ہے ابو بکر صدیق دی او عظمت تے شان ہے جنہاں نے اپنی زندگی دے اندر 2 مرتبہ سارے گھر دا سامان چک کے محمد عربی دے قدمے چ رکھ دیتا حضرت اما عائشہ صدیقہ فرما دے ایک دن سارا سامان دے کے حضرت میرے باپ آئے نا تے شام دا ویلا اپنے گھر دے سوراخ پہ چیک کر دینے مرض کی تھی ابا جی ہن کی پہ کر دیو فرمایا عائشہ سارا سامان نبی نو دے کے آیا تے ہن سوراخ پہ ویکھ نا کہ کوئی سوئی بھی نہ بچ گئی ہوے جڑے میں محمد عربی نو نہ دے کے آیا ہوں کوئی سوئی نہ رہ گئی ہوے سوئی لب گئی تے او بھی دے کے آواں گا اے او ابو بکر صدیق تے میں اوتھے وجہ دی آ کے کیا کرنا نبی کریم علیہ السلام دا یار جڑا سفر وچ بھی نبی دے نال جڑا حضر وچ بھی نبی دے نال جڑا ہجرت وچ بھی نبی دے نال جڑا روزے وچ بھی نبی دے نال جڑا قدم قدم تے نبی دے نال مسلمانوں چار چک دے رہنے والے ہو اون تے نبی دا سایہ کوئی نہیں جڑا ہر ویلے میرے نبی دے نال سایہ بن کے رہندا ہے اونوں ابو بکر صدیق آکھدے جڑا ہر ویلے نبی دے نال سایہ بن والذین معہ او جڑا نبی دے نال ہے قرآن دا فیصلہ ایک علیحدہ عنوان ہے تاجدار صداقت ترے اج میں بلال نو خرید کے لے کے آنا گئے نا اس طرح کر کے چونک اندر حضرت بلال دے سینے تے بھاری پتھر تے زبان باہر نکلی امیہ پھر بھی اتو کوڑے پہ مار دے تے لوگ چھتاں تے چڑھ کے تماشے پہ ویکھ دینے حضرت ابو بکر صدیق امیہ دے کولو گزر کے فرما دینے ظالمہ غریب نے تیرا کی وگاڑے امیہ کہنے لگا چل ابو بکر اپنے رائے لگ جا تیرے ورگیا نے انہا غلاموں نے وگاڑے ابو بکر صدیق پھر کوڑا مار دے تے ابو بکر صدیق فرما دینے ظالمہ ایک غریب غلام نے تیرا کی وگاڑے نو چھڑ دا کیوں نہیں او دے لبیں چ نکل کے ابو بکر جے تینو ایڈا ہی پیارا لگدا تے خرید کیوں نہیں لیندا جے تو خریدن دی واری آئی نا تے آپ فرما دینے ظالمہ بولی بول میں تے کروں یہ سے کام آیا او بولی تے بول میں تے کروں یہ سے کام آیا ہن او دے لبیں چ نکل گیا کہ میں بیچنا ہے اونے دل وچ خیال کیتا اینو بیچنا تے نہیں انہوں مار کے مار دینے تاکہ کسی اور غلام دی جرت نہ پوے کہ کلمہ نبی دا پڑھے کہنے لگا لبا جو نکل گیا ہوں ریٹ ہی انہیں کو لاواں گا کہ ابو بکر انہوں خرید نہ سکے بڑے اور اچھا جا ریٹ لا کے کہنے لگا ابو بکر جے بلال نو خریدنے تے 1000 درہم لواں گا دوسری گل بھی نہیں کی تھی جیب وچ ہاتھ مارا تے 1000 تلی تے رکھ دیتا کافر سی زبان تو مکر گیا اصل بات ہے زبان تو مکرنا ایک کافر تے منافق دی نشانی ہو سکتی مسلمان دی نشانی نال توڑی توڑی تربیت بھی ہو جائے نا ایک کافر یہ جڑا زبان تو مکرتا ہے مسلمان ایک کو زبان والا ہوتا ہے اپنی زبان نل کسی نو تکلیف نہیں دیندہ اپنے ہاتھ نل کسی نو تکلیف نہیں دیندہ وہ ہوتا ہے سچا مسلمان اس زبان تو پھر آتے کہنے لگا میں ایک نہیں میں 2 کہنے سن ایک کہہ بیٹھا تے آپ نے فرمایا چلو 2 کہنے سن 1000 اور پھڑتے بلال میں نے
کہنے لگا وہ جڑا تیرا مصر دا سونا جا نساس نامی غلام ہے وہ بھی میں نے دیا فرمایا تو ایک غلام دی گل کرنا چاہوں دی بیوی بھی تیرے ہوندے بچے بھی تیرے پر بلال میں نے دے اور مکریا نہیں جاندہ چھتا دے لوگ تماشا پہ ویخ دینے او تو کہنے لگا امیہ ظالمہ کنی والی زبان تو مکرنے دے بلال ابو بکر نو کہنے لگا جا لے جا غلام ابو بکر صدیق جا کے سینے تو پاری پتھر ہٹا کے فرمان لگے اٹھو بلال تیرے خریدار آ گئے نہیں اٹھو بلال تیرے خریدار آ گئے نہیں ابو بکر صدیق نے پتھر ہٹایا تے بلال ادھے بے ہوش نے ادھا ہوش اپنا بلال دا ہاتھ چکے اپنے کندھے تے رکھیا تے بلال دا خون پہ نکل رہے تھوڑی دور گئے نا پیچھو یوں میں آواز مار کے کہنے لگا ابو بکر میری گل سن جا مڑ کے فرما دینے ظالمہ کی کہنے لگا ابو بکر میں تینوں مکے دا بڑا سیانا تاجر سمجھداریا آج تے بڑے کاٹے دا سودا کر چلے آئے فرما دینے ظالمہ یو کیویں کہنے لگا یو بلال جنہوں میں کوڑیاں دے پا خریدیا تو ہزاران دا لئی پیا جانے بڑے کاٹے دا سودا کر چلے آئے فرما دینے ظالمہ تینوں بلال دا ملک کرنے ہی نہیں آیا رب کعبہ دی قسم جے کدیت میرے کل روم دے فارس دی بادشاہی منگ دو میں بلال دے قدمہ تو سٹ کے قربان کر دینی جی فرمایا ظالمہ اے میرے یار نو پسند آ گیا ہے عشق وچ مال تے دولت نہیں ویکھی جاندی یار دی پسند ویکھی جاندی ہے فرمایا ظالمہ اے میرے یار نو پسند آ گیا ہے رب کعبہ دی قسم تے کدی اج بلال نو خریدن واسطے ابو بکر نو یا آپ وکنا پیندا میں آپ وک جانا سی پر بلال نو خرید کے لے جانا فرمایا ظالمہ اب بلال تے چند ہزاران دا ویچ دیتے اور کدی روم تے فارس دی بادشاہی مانگ کے ویخ دو میں بلال دے قدمہ تو سٹ کے قربان کر دے اے میرے یار نو پسند آ گیا توجہ ہے اچھا سارا بولو سبحان اللہ جڑے چاندے ہو کہ تھوڑا جو ہور ذکر بلال دا ہو جائے او بولو سبحان اللہ عاشق رسول دا ذکر ہے رب کعبہ دی قسم ایسا ذکر ہے کہ سنو گے تو انشاءاللہ تعالی لطف آئے گا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق خرید کے لے کے آئے نا تے حضرت بلال دا ایک ہاتھ حضرت ابو بکر صدیق دے کندھیاں سے تیسی دوسرا ہاتھ حضرت بلال دا لٹکدا ہوندا سی میرے نبی نے ویکھیا نا تے دوڑ کے میرے نبی آئے تے دوڑ کے آ کے میرے نبی نے دوسرا ہاتھ بلال دا اپنے کندھیاں تے رکھ لیا دوسرا ہاتھ نبی کریم نے اپنے کندھیاں تے رکھیا نا اصل بات سمجھن والی بات ہے کہ جڑا بھی عشق وچ آیا کوئی آرے تھلے آ کے ٹکڑے ہو گیا اے عشق دی داستان اے میرا بڑا مشہور کلپ ہے سوشل میڈیا تے اے داستان عشق کے اللہ نے انسان دی تخلیق کیوں فرمائی شروع تو ایک علیحدہ عنوان ہے اور جڑا بھی عشق دے اندر اوندا رہے انہوں مارا پیندیاں رہیاں کوئی آگے چھالا ابراہیم بن کے ماردا رہا تے کوئی یوسف بن کے مصر کے بازاریں چ وکدا رہا کوئی 10 سال جیلہ نے قیداں کٹدا رہا تے کوئی 40 سال پتر دی جدائی چ روندا رہا کوئی آرے تھلے آ کے ٹکڑے ہوندا رہا تے کوئی بلال بن کے تپ دے کولیاں تے لیٹدا رہا او جنہاں نو اے سزاواں ملیاں سن نمرود تے حمان تے فرعون تے شداد انہاں نو رب نے بادشاہی تے بٹھا دیتا اے گل پنڈ دی کسے مائی کولو پوچھیا جے اج تو کچھ عرصہ پہلے چلے جاؤ نا کچھ سالہ پہلے دی بات لا لو سٹیل تے لوہے دے برتن نہیں سنوندے وہ تو مٹی دے برتن ہوندے سن مائی نے کسے دکان دے برتن لین جانا نا تو کسے دکان دے مٹی دے برتن خریدنا انہوں ٹھوک کے تے وجا کے چیک کرنا جے پکا ہونا تے خرید کے گھر لے کے آ جانا جے کچا ہونا تے دکاندار نو واپس کر کے آکھنا بھی انہوں پٹھی چ پکا کے لو پلے ہی آ گئے پر جدو انسان عشق دی پٹھی چ آوندا ہے تے پھر یار ٹھوک کے تے وجا کے چیک کردا کدھر پلے ہی تے نہیں آ گیا اسے بات میاں صاحب نے فرمایا لکھاں بیری نو لگے دے پر کچھ کچے ہی جھڑ جاندے جیڑے نال پکڑے
محمد پھر او ہوئی روڑے کھاندے پتہ لگیا مارا پکیاں نہیں پہ دیا نے حضرت ابو بکر صدیق خرید کے لئے آئے حضرت بلال حبشی دا خون پہ نہیں کر گئے تو نبی کریم بلال بیٹھا لگے حضور نے اپنی مزمل والی چادر اتاری نا تو حضور چادر اتار کے نا حضرت بلال حبشی دے قدمہ تھلے بچھائی تے جدو قدمہ تھلے بلال دے قدمہ تھلے حضور دی چادر آئی نا تو بلال فٹا فٹا کھاں کھول کے کہ حضور میں غلاماں دا پتر سونے میں غلاماں دا پتر تو نبی کریم ہنس کے فرماندے نے بلال اگے کافراں دا غلام رہ کے آیا ہن محمد دا غلام ہے تے جڑا محمد دا غلام بن جائے اودی اوقات نہیں ویکھی جاندی اوندا ایمان ویکھیا جاندا ہے تے ایمان وچ انج دیاں ماراں کھا کے آیا تے چادر اجے تینوں ہور بڑے انعام دینے نے نبی کریم علیہ السلام نے تے بیٹھے بیٹھے فرمایا بلال اج تینوں انعام دا دیواں صحابہ نے عرض کی تھی کملی والیا سونے بلال دا کی انعام ہے میرے آقا نے فرمایا صحابہ ساریاں امتاں نالوں پہلے سارے نبیاں نالوں پہلے میں محمد نے جنت وچ جانا ہے پر بلال دا انعام ہے بلال محمد تو پہلو جنت وچ جائے گا عرض کی تھی سونے جنت دا بوا تے تساں کھولنا ہے بلال پہلے جنت وچ کیویں جا سکدا ہے میرے نبی نے فرمایا صحابہ جیڑی سواری تے بیٹھ کے میں محمد نے جنت وچ جانا ہے او سواری دیاں واگاں پھڑ کے اگے اگے میرا بلال ٹردا ہوے گا اور سواری دیاں واگاں پھڑ کے اگے اگے بلال ٹردا ہوے گا جڑا سواری پھڑی ہوے پھر اگے اگے ٹردا ہے تے جنت میرے واسطے کھلنے پر جنت داخل پہلے میرا بلال ہوے گا اللہ نے پھر عظمت شان عطا فرمائی حضور معراج تے گئے نا تے حضور جنت دی سیر پہ کردے نے تے کسے تے چلن دی آواز آ رہی حضور نے سجے کھبے ویکھ کے فرمایا جبریل چلن والا بھی نظر نہیں ہوندا اے کون ہے ہاتھ جوڑ کر دی کیتی کملی والیا اے تہاڈا ایک غلام ہے فرمایا کون فرمایا ایک کالے دے رنگ دا غلام بلال ہے او دی انی عظمت چلدا مکے دی گلیاں چ قدماں دی آنٹ رب دی جنت وچ ہوندی ہے یہ عظمت شان اللہ نے عطا فرمائی حضرات محتشم ایک طویل داستان میں شروع تو لے کے اینڈ تک عرض کران تک گھنٹے دا عنوان ہے پر میں او تانوں گلاں سنائیاں جڑیاں سن کے تسی بیٹھ جاؤ کئی ہوندے نے جڑی ڈوگی گفتگو سن نہیں سکدے او کہندے نے سانوں اوتے اوتے رکھو حضرات محتشم نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بلال دی عظمت شان اے مقام اے کہ جدو پہلی بار آئے نا تے میں شروع تو عرض کیتا ہے کہ اللہ نے حبشیاں نو رنگ کالا تے آواز بڑی سونے دیتی ہوئی نبی کریم نے اذان دی ڈیوٹی لگا دی تھی فرمایا اذان پڑھے اگر اذان کیویں آئی جدو نماز فرض ہوئی نا تے صحابہ دی آپس دے اندر بحث شروع ہوگی کسی نے آکھیا اس سنگ نما ایک چیز ہوندی سی جڑی یہودی وگا دے نے او مار دیواں گے تے کئی نے کہ گھنٹی جڑی عیسائی بجاندے نے او ماراں گے اے آپس دے اندر اختلاف سارا دن چلدا رہے رات نو حضرت زید بن عبد ربی انہاں نو خواب دے اندر حضرت ایک فرشتہ آیا تے او آ کے پوری اذان دے کلمات پڑھے اس فرشتے نے تے دوسرے روایات دے اندر ہوندا ہے کہ حضرت عمر فاروق نو بھی وہی خواب آیا جڑا حضرت زید بن عبد ربی نو آیا کہ صبح صبح دا ویلا ہویا نا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ آئے عرض کیتی کملی والیا کسی نے نماز تو پہلے کلمات پڑھ دے میں راتی کسی نے خواب وچ ویکھے کہ بڑے بڑے سونے جملے مکمل اذان حضرت زید بن عبد ربی نے سنائی اتو ہی حضرت عمر فاروق آ کے عرض کیتی حضور میں بھی ایک خواب ویکھا تے نبی کریم نے فرمایا انھا لرؤیا حق جڑا خواب ویکھا جے سچا ہی ویکھیا ساری اذان نبی کریم نے فرمایا میرے بلال نو سکھا دیو بلال نو اذان سکھا دیتی گئی پر یاد رکھیا جے حضرت بلال دے جدو تھلے کولے بچھائے جاندے سن ظلم کیتا جاندا سی نا ایک انگارا آ کے بلال دی زبان تے آیا جدی وجہ تو لکنت آگی جویں حضرت اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دور فرعون نے ایک پھول رکھیا تے ایک انگارا رکھیا کہ اگر اے بچہ میری بادشاہی واسطے نقصان دے ہویا تے اے پھول والے جائے گا
اگر نہ ہویا تو انگارے وال جائے گا تو اللہ نے ایسی حکمت پائی آپ تو روڑ دے سن جدو بچے چھوٹے ہوندے نا ریڑ دے سن آپ جو ریڑ دے سن انہیں ایک بار سے پھولتے انگارہ رکھے اللہ دے نبی موسیٰ نے دوڑ کے جا کے نا ریڑ کے وہ انگارہ اپنی زبان تے رکھے تو لکنت آگے تے عرض کی تھی یا اللہ تھوڑے جے لفظ سے یہ ادا نہیں ہوندے عرض کی تھی ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا اللہ میری زبان دی لکنت ٹھیک کر دے دعا کی تھی تو اللہ نے ٹھیک کر دی تھی ایویں حضرت بلال حبشی دی زبان تے کولا آیا تے زبان جو لکنت آ گئی حضرت بلال حبشی پڑھ دینے اصل لفظ اشہادو آپ پڑھ دینے اسہادو شین دی جگہ سین پڑھ دینے جدو صحابہ کرام نے سنیا نا تے آپس سے گفتگو ہوئی کہ یار اے حبشی یہ اسی عربی انہا سلام بچپن دے عربی ہاں تے اسی عربی جاننے ہاں عرضی کی تھی حضور ساڑھی کس عربی دی ڈیوٹی لگا دو کہ اسی اذان پڑھئے اے حبشی یہ دے کل تلفظ صحیح ادا نہیں کیتا جاندہ ایک گل اڑدی جا کے نا حضرت بلال دے کرنے چ پہ گئے حضرت بلال حبشی مدینے دے اندر آ کے مکہ نبی جے سر سجدے وچ رکھیا عرض کی تھی یا اللہ تیری یار دی خاطر مارا کھاندا رہیا یا اللہ تیرے یار نے اذان دی ڈیوٹی لگائی میں پڑھنا دل نوں سکون مل جاندا ہے یا اللہ میں شین نہیں میں سین ہی پڑھ سکنا یا اللہ میں کالے جے رنگ دا غلام دعا کرنا یا میری زبان ٹھیک کر دے یا اپنی اذان بدل دے میں اذان چھڑ نہیں سکتا آواز بلال نہ تیری زبان بدلان گے نہ اپنی اذان بدلان گے کیونکہ لا تبدیل علی کلمات اللہ اللہ دیا گلوں نہیں بدل دیا فرمایا بلال نہ تیری زبان بدلان گا نہ اپنی اذان بدلان گا اسی جہان بدل لینے عرض کی دیا اللہ سمجھ نہیں آئی فرمایا بلال تو اشہدو انہ دی جگہ اشہدو پڑھنا ہے شین دی جگہ سین پڑھنا ہے بلال تو سین پڑھیا کر سارے جگ دی شین قبول ہے تیری سانو سین میں قبول فرمایا بلال سینم بلال عند اللہ شین فرمایا بلال تو سین پڑھنا تو سانو شین سنے دیجئے کیونکہ تیری زبان اچھ لکنت ٹھیک بھی نہیں کرنی تاکہ پتہ چلے نبی دا عاشق پہ اذان پڑھ گئے ہن تسی ایک بار اونچا سا سبحان اللہ بولو سستی میں نو پتہ ہے ٹائم کافی ہو گیا تے سستی پہ جاندی عموماً ہاں تے ٹائم میرا تھوڑا جا رہے گا تسی اونچا سا بولو سبحان اللہ تے میں تو ذکر سنا میں عرض کیتا ہے حضرت بلال دی سیرت عنوان میں عرض کران تے طویل عنوان ہے پر بھائی حمزہ انہیں میں نے بار بار آکھیا کہ والد دی شان ضرور سنائے تھی تھوڑے جے ٹائم دے اندر تو انہوں عرض کرا اے حضرت بلال نو انی عظمت انی شان یقین کرے آجے جتنا میں مطالعہ کر کے آیا سا اس دی مثالیں سن لو اگر 10 لینا دا مطالعہ سی او دے وچوں صرف میں ایک لینے چوں ادھی لین پڑھی تے ذکر ٹائم اتنا ہو گیا اجے 9:30 لینا باقی پیان حضرت بلال دی سیرت دی ایک مثال تو انہوں دے رہے ہیں انہوں طویل عشق رسول لنگر وال نہ ویکو تسی میرے وال ویکو جڑا لنگر میں دے کے جانا انشاءاللہ کام تواڈے والی تواڈے ہی آوے گا اونچا سارا بولو سبحان اللہ کچھ آسرا گھروں بھی کر کے آئے کرو بندہ سبحان اللہ کہنے جو کو ہو جاندے لنگر دے آسرے نہ آئے کرو شاہ جی ذکر آگے سیدہ آج تو کچھ دن پہلے سوشل میڈیا تے بھی گندہ ترین انسان زمانے دا بدبخت جن حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ دی پاک ماں دے بارے بھی اتنے نازیبہ الفاظ بولے کہ جڑا کوئی کسے نو اپنے دشمن نو وہ الفاظ نہیں کہہ سکتا تو سیدان دا ذکر تے میں باپ دی عظمت تے باپ دی سیرت نو بیان کی توجہ میں پہلے کہ آنکھیں میرے ول کرے آج جڑا ذکر رسول دا لنگر میں دے کے جانا کام تواڈے آوے گا باپ دی عظمت سنی تے پوچھو میرے امام دی 4 سال دی بیٹی سکینہ تو میرے امام دا جدو اکبر بھی شہید ہویا نا کربلا دے میدان 6 مہینے دا اصغر بھی ہو گیا قاسم دیا پسلیاں ٹوٹ گئیاں تے حضرت عباس دے بازو قلم ہو گیا تے سر قلم ہو گیا ہن مرد نہیں رہ گیا سوائے امام زین العابدین جڑا کربلا دا بیمار ہے جنہاں دا نام
حضرت علی بن حسین المعروف امام زین العابدین کربلا دا بیمار جڑا 3 دن پیاس نال کہندا رہو مینوں پانی دیو میں کربلا دا بیمار ہاں پر یزیدیاں نو انہاں رحم بنا آیا کہ کربلا دے بیمار میں پانی دے دے انہاں نو او زین العابدین تے کیویں رحم ہوندا جنہاں نے 6 مہینے دا میرے امام دا اصغر انہوں تیر مار کے شہید کر دیتا ہو جدو میرے امام علی مقام آخری رہ گیا تو میرے امام نے فرمایا ہن میں رہ گیا تو ہن میں جا کے یزیدی پر مقابلہ کوئی نہیں صرف نانے دے دین دی خاطر سواری تے بیٹھے فرمایا ہن میں یزیدیاں وال جاواں گا تے جدو گھوڑے تے بیٹھے تے گھوڑے نے اڈی مار دے نے گھوڑا ٹردا نہیں ایک واری اڈی ماری گھوڑا نہیں ٹردا دوسری ماری تیسری واری ماری گھوڑا ٹردا نہیں تو میرے امام بول کے فرما دے نے سیدہ دا گھوڑے ساری زندگی ساڑھے گھر تے ساڑھے ویڑے چ پلدا رہے تے سیدہ دے گھوڑے نے بھی کدی نمک حرامی نہیں کیتی تے تو کربلا دے میدان جا کے کیوں کھلو گے نمک حرامی تے نہیں کردا تے گھوڑے نے ادو آکھیا سی یا اللہ مینوں زبان دے میں نبی دے نواسے نال 2-4 گلاں کرنی اللہ نے قوت گویائی عطا فرمائی تے گھوڑا بولے یاد رکھیا جی ایڈے نبی دے گھرانے دے جانور وفادار نے جدو حضرت عباس علمدار آپ پانی تے پہنچ گیا سڑنا دریا تے آپ نے فرمایا سی جانور گھوڑے تے گھوڑے دا منہ پانی دے قریب کیتا فرمایا اسی تے چلو برداشت کر جاواں گے تو جانور تو تے پی لے گھوڑے دا منہ نیچے کر دینے تے گھوڑے نے بول کے بھی آکھیا جدو تک نبی دے گھرانے نو پانی نہ ملے نبی دے گھرانے دی سواری پانی نہیں پی سکتے جدو تک نبی دے گھرانے نو پانی نہ ملے اسی کیویں پی سکنے حضور اے نبی دے گھرانے دے او وفادار جانور نے جڑے کربلا دے میدان وچ جانور بھی نبی دی آل نال وفاداری کردے نے پر او انساناں نے کتنے ظالم سنو جنہاں نے نبی دی آل نو ختم کیتا جنہاں نے نبی دی آل دے 6 مہینے دے معصوم اصغر تے بھی ترس نہ کھایا حضرت موتشم گھوڑا بول کے کہنے لگا میں نبی دی آل دا گھوڑا تے نسل رسول دا گھوڑا میں نمک حرامی نہیں کردا فرمایا پھر ٹردا نہیں تے بول کے کہنے لگا حضور ٹراں کیویں ذرا خیمے ول ویکھے آ جے ذرا او سامنے خیمے ول ویکھے آ جے میرے امام نے خیمے ول ویکھیا میرے امام دی 4 سال دی تی سکینہ ہے ہاتھ جوڑ کے پیاب دی میں کھوڑیا جائی نا وے میرا ویر اکبر گیا نہیں آیا وے میرا ویر قاسم گیا نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا میرا ویر قاسم گیا دیا پسلیاں ٹوٹ گیا نہیں آیا نکے جے آن تے محمد گیا نہیں آئے میں کوڑیا جائی نا تیڑا ایک واری کربلا تے مدان ول جاوے مڑ واپس نہیں آندا میرے امام کوڑے تو نیچے تشریف لے آئے آگے 4 سال دی تینوں سینے نہ لا لیا فرمایا نہیں سکینہ دیدی کربلا چھیند نہیں خریدا سکینہ نے عرض کی تھی بابا میرے تیاں نو پردیسیں چلے آگے انج بھی نہیں خریدا میرے امام نے فرمایا نہیں سکینہ کربلا چ قانون بدل گئے نے عرض کی تھی بابا جائینا میں کدے سینے تے سواگی میرے امام نے فرمایا سکینہ مانل سو جائی عرض کی تھی بابا مانل تے اصغر سوندا رہا ہے فرمایا یہ قانون بدل گئے نے ان ساری زندگی مانل سو جائی اصغر قیامت تک میرے نال سویں گا میرے امام نے فرمایا سکینہ چپ کر جاؤ عرض کی تھی بابا تھرتے چلے ہو پر جاندی واری دس جاؤ یتیم کنو آخدے نے میرے امام نے فرمایا نہیں سکینہ کیوں پہ پوچھنی ہے عرض کی تھی بابا تسی گھوڑے تے بیٹھے ہو ہمیں جو عباداں آ رہے ہیں لوگ سکینہ یتیم ہو چلیے میرے امام سینے نلا کے فرما دینے سکینہ نیتی جدا باپ مر جائے لوگوں نو یتیم آخ دینے سیدہ سکینہ نے جپا مار لیا عرض کی تھی بابا میں نو چھڑ کے جائینا جنہ دے باپ مر جان یتیم نکران لگ رو دینے
تے بابا میں مدینے جو ویکھے آئے یتیم نکرا نہ لگ کے روندے نے جنہ دا باپ مر جائے اس کو لوکاں مل ویکھ کے روندے نے کدی میرا باپ زندہ ہوندا عرض کی تے بابا جائینا تیری سکینہ یتیم ہو جائے گی میرے امام دیا اکھاں وچ اتھرو نے سیدہ زینب خیمے دی اوٹھ جو ویکھ کے روندیاں نے میرے امام نے تینوں سینے نہ لایا فرمایا نے سکینہ کربلا ہے ایتھے قانون بدل گئے نے فرمایا نے سکینہ ہن میں ٹر جانا ہے سکینہ رو کے کہندی بابا جائینا اے بابا میرا تیرے بغیر دل نہیں لگنا میرے امام نے فرمایا سکینہ چھپ کر جاؤ سکینہ دی میدان چیخاں نکلیاں میرے امام نے فرمایا نہیں زینب میری تی سکینہ نو خیمے چ لے جاؤ کدے ایدے بلوے کے حوراں دے کلیجے نہ پھٹ جان سیدہ زینب نے کھچ کے سیدہ سکینہ نو بابل تو جدا کی داؤ کسیٹ کے خیمے والے کے آ رہی میرے امام کھوڑے تے بہ گئے مڑ کے دیول بھی نہیں ویکھیا آسمانہ ول ویکھ کے فرماتے نے نیلی چھت والے آ ویکھ لے میں 4 سال دی روندی تی چھڑ کے چلے آ ویکھ لے میری 4 سال دی سکینہ یتیم ہو چلی میں اصغر بھی دیتا ہوں میں اکبر بھی دیتا ہوں میں ویر 33 سال دا عباس بھی دیتا ہوں میں اپنا بھتیجا قاسم بھی دیتا ہوں میں ابو بکر عمر عثمان اپنے پتر بھی دیتے فرمایا یا اللہ گواہ ہو جاؤ میں نانے دے دین تو اپنی آل قربان کر چلیا ایک بیمار جے کدیو بھی صحت مند ہوندا انہوں بھی دین تو قربان کر دیندا او تے بیچارہ ٹر کے خیمے چ باہر بھی نہیں آ سکدا کربلا دا بیمار زین العابدین یا اللہ ویکھ لے بیمار چھڈ چلے ویکھ لے اپنیاں جوان پینا میں خیمے چ کلیاں چھڈ چلے 4 سال دی سکینہ کلی چھڈ چلے میرے امام نے آسمانہ ول ویکھیا سیدہ سکینہ دیاں چیخاں نکل گئیاں مڑ کے فرماندیاں نے بابا مینوں کلیاں چھڈ کے چلے آئے میرا تے ویر بھی زندہ کوئی نہیں رہا کربلا دا بیمار ہے اسی انہوں سنبھالاں گیا میرا جوان بھی نہیں رہا میرا 6 مہینے دا اصغر بھی نہیں رہا تے رو کے فرماندیاں نے شالا مرنا اے ویر کسے دے تے نہ ہون نو مانیاں پینا اے جس بین دا اے ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میں یا اللہ او ویکھو میں کربلا دے او ایک بیمار پتر چھڑ کے چلے ہیں او 4 سال دی تی چھڑ کے چلے ہیں ایک میری پردیسنے او سوگران جڑی مدینے میری اڈیکاں پہ بھی کر دے پردیسنوں مکہ چھڑ کے چلے تے یا اللہ تو ہی انہ دا سہارا ہے میں تے نانے دے دین تو قربان کر چلے ساری آل تے ساری نسل حضرات محتشم یتیمی پوچھنی تے کربلا والیاں کو پوچھے کہ یتیمی کی ہوندی جنہاں نے پیاس بھی برداشت کی تھی نبی دی آل تے آج کوئی فیس بک تے اپنی آپ پتہ نہیں کتھوں مطالعہ کر دینے کتھوں مطالعہ کر کے حضور دی آل دے بے ادبی کر دینے میری سمجھ چی گل نہیں ہوتی رب کعبہ دی قسم قرآن دی الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک پڑھو سارا محمد دے کرانے دا ذکر ہی ملے گا تے صحابہ دی عظمت شان انہاں دے اندر بھی تھونوں نظر آوے گی حضرات محتشم او نبی دے کربلا دے واقعات نے کہ جنہاں دو درس ملتا ہے انہاں دے اندرو یتیمی دا درس بھی ملتا ہے انہاں دے اندرو صبر دا درس بھی ملتا ہے انہاں دے اندرو شکر دا درس بھی ملتا ہے کہ 3 دن پانی نہیں پیتا تے گلا نہیں کیتا کہ یا اللہ تو ایک ہی پہ کرنا ہے شکر کیتا صبر کیتا تے 6 مہینے دا اصغر بھی قربان کیتا
صرف اللہ تے خود رسول دے دین دی خاطر اے عنوان چھیڑا تے ایک علیحدہ عنوان ہے، بے شمار علیحدہ عنوان ہے. تو آخر تے اللہ کریم دی بارگاہ چ دعا تسی بھی تھک گئے ہو، اللہ کریم میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. جو سنیا اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.